قیامت آ جائے گی، آقا فرماندے نے مدینے چ طاعون بھی داخل نہیں ہوئے گا، تے مدینے چ کانا دجال بھی داخل نہیں ہو سکتا، مدینے چ زلزلہ بھی نہیں آ سکتا۔ پیغمبر کی ذات موجود ہے اپنی قبر پاک دے اندر، اور اہل حدیث دا عقیدہ ہے، اہل سنت دا عقیدہ ہے کہ جیویں صحابہ نے میرے نبی نو قبر چ دفن کیتا ہے، آج بھی آپ کی ذات پاک قبر چ اوویں ہی موجود ہے، کیونکہ نبی دا خاص ہے کہ نبی دے وجود نو قبر دی مٹی کھاندی۔ میں کہنا تو زندہ دی گل کرنا ہے، اہل حدیث کے قائل نے آقا دنیا تو چلے بھی گئے نے، پھر بھی آپ کی ذات باعث برکت ہے، باعث رحمت ہے۔ تو زندہ دی گل کرنا، اگر میں ایسے ہی پوائنٹ تے گل کراں پھر نبی دی ذات کو حاضر ناظر زندہ سمجھ کے لڑ غیراں دے نہیں پھڑی دے۔ ایک بی بی دا خامد اندر بیٹھا ہوئے لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے، انہوں کو انہوں دا عزت والی، وہ بولو عزت والی تو یہ نا جہاں خامد باہر ہے وہ باہر نہ بیٹھے، جہاں خامد اندر ہوئے لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے۔ نبی نو کول بٹھا کے کوٹھے غیراں دے نہیں ٹپی دے، تو پیغمبر نو کول بٹھایا ہے، پھرے بھی کیا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال، سبحان اللہ، نالے لبن ٹریا ہے تے نالے آندا ایتھے ہی نے، ایک آندا حاضر نے ناظر نے زندہ نے، حضرت بھی ہے یہاں موجود، دم بدم پڑھو درود، حضرت بھی ہے یہاں موجود۔ میں کیا جے موجود نے پھر غیراں دا لڑ کیوں، غیراں دی بیعت کیوں، بولو غیراں نو پیر کیوں مننے؟ پیغمبر نو کول بٹھا کے لڑ غیراں دا پھڑنا، تیرے تو بڑا گستاخ بھی کوئی ہے؟ یہ دا مطلب ہے نبی دی ذات دی کوئی حیثیت؟ ایک کیا گیا میں لب کے لیا، اسی تے کول بٹھایا بھی نہیں، اسی تے آقا نو زندہ سمجھیا بھی نہیں، ساڈا تے عقیدہ بھی نہیں نبی حاضر ناظر، لیکن اسی آنے اللہ سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں جڑی تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسی اور کی تلاش ہے۔ خدا سے سب کچھ مانگ لیا تجھ کو مانگ کر، اٹھتے نہیں ہے ہاتھ میرے اس دعا کے بعد۔ ایسا کیا سانو دے آن تو بعد کسی دی لوڑ، سانو تے لوڑ کوئی نہیں، لب کے لے آن دی مولا کمی چھڑی کوئی نہیں، سونے نو بنان دی ساڑیاں تے لوڑا تھوڑا، مدنی مکا گیا سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا، اوے لوڑ نہیں سورین دیتی پورا پرا جان دی، جگ اتے تم پہ گئی نبی سلطان دی۔ آئیے ذرا غور کیجئے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد، گوڑے چھڑ کے وہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا جتھے جتھے تھوڑی ذات موجود ہے اتھے عذاب نہیں آئے گا۔ آپ دا جسم پاک جیڑا ہے یہ باعث برکت ہے، آپ دا ہاتھ جس چیز نو لگ گیا وہ باعث برکت ہے، آپ دے جسم دا انگ انگ تے لولوں باعث برکت ہے۔ آئیے میرے پیغمبر دے 1700 صحابہ نے سیرت النبی سید سلیمان ندوی رحمت اللہ علیہ میں تے سنن ترمذی دی جلد ثانی امام ترمذی رحمت اللہ علیہ نے واقعہ ہوندا ہے 1700 دا لشکر تیار ہوندا ہے، ادھر میرے ول ویکھو صحابہ نے ایک ایک پیٹ تے پتھر بنے ہیں تے میرے نبی نے 2 پتھر بنے نے تے نبی پاک دے صحابہ سفر کرتے جا رہے نے، پیدل چلن دی وجہ تو صحابہ نڈال ہو کے ڈگ پے، نبی علیہ السلام کو صحابہ دی بھوک برداشت نہ ہوئی۔ ہونے تھے بڑی غور نہ گل سنے، جس پیغمبر نو صحابہ دی بھوک برداشت نہیں اس نبی نو تیریاں گالاں برداشت ہو جان گیا۔ پھر تو نبی نے صحابہ کو تبرہ کرے گالاں کٹے اس پیغمبر نو گالاں برداشت ہو جان گیا۔ آقا فرماندے نے کسے کو کوئی چیز کھان واسطے ہے وے، میرے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھ دینے،
آندے نے محبوب جی اے میرے کو شکا جہا مسکیز ہے تے اے دے وچ کھجوراں نے چند آپ نے فرمایا انہوں چاڑ مشکیزے نو چاڑیا جاندا ہے اے دے وچوں 21 کھجوراں نکل دیاں نے میرے پیغمبر نے ویکھیا 21 کھجوراں نے کھان والے کنے نے 1700 اور لاہوریو میرے والوے کو میں کدے دنیا دا قصہ دے کہانی نہیں سنا رہا میں ہیر رانجے دے کسے اس ممبر تے کھلو کے نہیں سناندا میرے پیغمبر نے 21 کھجوراں اپنی مٹھ چ لئیاں نے میرے نبی دے ہاتھ پا کے نہ کھجوراں نو لگے نے تے بسم اللہ پڑھ کے ابو ہریرہ ایتھے دسترخوان وچھا دے میرے پیغمبر نے بسم اللہ پڑھ کے اوتے کھجوراں رکھ دتیاں نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ابو ہریرہ 10 بندے بلائی جا کھجوراں کھوائی جا ابو ہریرہ آندے نے میں 1700 دی لین والے بھی ویکھاں تے انہاں ڈگیاں کھجوراں والے بھی ویکھاں اللہ لیکن آرڈر نبی دا سی آندے نے بھوک منوں بہتی لگی سی منوں زیادہ بھوک لگی میں کیا بھی 10 بندے آؤ 10 آئے کھا گئے 20 آئے کھا گئے 30 آئے کھا گئے 1000 بندہ پگت گیا کھجوراں مکیاں بھی نہیں تے کھجوراں سکیاں بھی نہیں تے کپڑے چوچھالا مار مار کے بار پہیاں ڈگ دیاں نے آندے نے 1700 بندہ کھا گیا کھجوراں مکیاں نہیں ود گئیاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے محبوب جی اے ودیاں کھجوراں میں للواں آقا فرماندے نے ابو ہریرہ اپنیاں 21 کڈ لے آندے نے لواں گا 21 پر شرط دے کے دعا برکت پوری کرو وہ بھی ابو ہریرہ برکت دی دعا کرو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے کھجوراں اپنی مٹھ چ لئیاں نے اس طرح کر کے تے آسمان نو نگاہ اٹھی تو دعا بن گئی نبی دی نظر اٹھی تو دعا بن گئی جھکی تو حیا بن گئی ترشی ہوئی تو ادا بن گئی مڑی تو قضا بن گئی اللہ انہاں کھجوراں دے اندر برکت پا دے حضرت ابو ہریرہ نو فرماندے نے اوے اپنا توشہ دان ابو ہریرہ لے آ توشہ دان چ میرے نبی نے کھجوراں پا دتیاں فرمایا ابو ہریرہ اے دے وچوں کڈ کڈ کے کھاندا نہیں اینو دورا نہ نموندا نہ کری حضرت ابو ہریرہ کہندے نے سیرت النبی سید سلیمان ندوی لکھدے نے حضرت ابو ہریرہ کہندے نے اے توشہ دان میرے کو 27 سال رہندا کنے سال آندے نے میں 50 مسک یعنی 200 من کھجور کٹ کے اس توشہ دان چو اللہ دے راج بھی دتیاں نے کھجوراں پھر بھی نہیں مکیاں کیوں نہیں مکیاں وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ سونیا تیری ذات باعث برکت ہے تیری ذات باعث رحمت ہے جس چیز نو میرے نبی دا ہاتھ لگ جائے آقا جدو مکے تو جا رہے نے مدینے دی طرف راہ چک چرواہا ویکھیا وہ بکریاں پہ چاردا ہے تے حضرت آقا فرماندے نے اوے چرواہے اس رویرے وردے اندر کو بکری دودھ دیندی ہے کہ نہیں سانو دودھ چو کے پیا وہ چرواہا آندا جی کوئی بکری بھی دودھ نہیں دیندی ایک بکری ہے جدا بچہ ساکت ہو گیا ہے نبی علیہ السلام فرماندے نے اس بکری نو پکڑ کے لیا میرے نبی نے اس بکری نو لمیاں پا کے وہ دے تھنا تے اتے ہاتھ پھیرے ہے حوانے تے ہاتھ پھیرے ہے تو چرواہا آندا میں کول کھلوتا ہاں نبی علیہ السلام نے بکری نو اٹھا کے چونا شروع کر دیتا ہے اے چرواہا کہندا ہے دودھ برتن چ جا رہی ہے تے ایمان میرے سینے چ آ رہا ہے نبی دے ہاتھ دی برکت دیکھی آپ نے بھی دودھ پیتا رو بکر کو پیایا مینوں بھی پیایا میں کیا ایڈے سونے چہرے والے تو اپنا نام دس تو آیا
آقا فرماتے نے دساں گا اس شرط سے جے تو رولا نہیں پائے گا، کیونکہ ہی مکے والے نہیں آکھا مٹی پا گیا ہے آندا جی میرا تھوڑا وعدہ میں نہیں دستا۔ آقا فرماتے نے مینوں ہی محمد کہندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم، میں ہی محمد ہاں۔ آندا اچھا اچھا مشرکین مکہ تھانوں صحابی آندے نے کہ تو بے دین ہو گیا؟ فرمایا ہاں میں ہی ہاں۔ چرواہا آندا محبوب میرے تو جدا بات ہوئی، اپنا ہاتھ تھکے کر میں بیعت کرنا چاہنا ہوں۔ ہائے ہائے ہائے، نبی کے ہاتھ کی برکت نو دیکھ کے چرواہا بھی کلمہ پڑھ کے مسلمان ہو۔ سبحان اللہ سبحان۔ کو کائنات لے آؤ تے صحیح، کوئی ایسا پیر مکھاؤ تے صحیح۔ مینوں تے 26 سال ہو گئے گل کہندا کوئی ایسا پیر مکھاؤ تے صحیح، کسے ماں دی ککھ نے جڑیا کوئی مکھاؤ تے صحیح۔ قیامت آ جائے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ حسانہ تیرے میری آنکھ نے اتنا حسین نہیں دیکھا، کسے ماں دی ککھ نے جڑیا بھی نہیں، کسے ماں دی ککھ نے جڑیا بھی نہیں، کسے آنکھ نے ویکھیا بھی نہیں۔ سبحان اللہ۔ جے کو ویکھیا تے سانو بخا دے، سانو دکھاؤ تے صحیح۔ وہ بولو ہونا ہے، وہ اس جیسا ہونا ہے، بولو تے صحیح۔ کسے ماں دی ککھ نے جڑیا نہیں تے کسے آنکھ نے ویکھیا، بولو کسے آنکھ نے ویکھیا نہیں۔ تے گل بڑی بابا جی شمشان بڑی پیاری کر دینے، آندے نے زلفاں پھبائیاں رب نے، آمین اللہ، زلفاں پھبائیاں رب نے، ڈٹھیاں ڈٹھائیاں سب نے، تقدیروں جو کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا، تقدیروں جو کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا، چوڑی پیشانی سج دی ایک لاٹ نوروں وج دی، لوکی دیوا روشن من دا کوئی ٹکرا آکھے چن دا، اکھی سرختے کالیاں لکھ لکھ حیاواں والیاں، دو لال ٹینا بالیاں یا بجلیاں چمکا لیاں، ان اکھاں وچ اے ندرتاں ویکھن خدا دیاں قدرتاں، میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے، میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے، جے تھوڑا جیا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا، جے تھوڑا جیا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا، وچ مسکراہٹ کھلک سی جس مولیا سب ملک سی، سرور تھی خوشبو آم دی روحانو خوش کر جام دی، پاوے نہ اتر لگام دے خوشبو دے ہلے آم دے، لیاؤ کائنات جیسا بخاؤ تے صحیح۔ وہ بولو اونے بولو جگان دے پیر رب دے حبیب علیہ السلام، آئیے میرے پیغمبر دے ہتھاں چ جسم چ برکت ہے، حضرت جابر قید رضی اللہ تعالی
عنہ امام شافعی نے حضرت جابر کو بیان کرتے ہیں انہاں دے والد حضرت عبداللہ بن عمر بن حرام رضی اللہ تعالیٰ عنہ ایک غزوہ احد شہید ہو جاندے نے انہاں دیاں 6 بیٹیاں نے تے انہاں تے قرض بہت زیادہ ہے ایک یہودی ہے ابو شاہم نامی او دا قرض انہاں کنا دینا 99 من انہاں دا قرض دینا یہودی دا 99 من کھجوراں ایک گھٹ 100 تے حضرت جابر آندے نے یہودی نو ٹائم دے دے تھوڑی جی مہلت دے دے میں تینوں تیرا قرض ادا کر دینا اے یہودی نہیں مندا اللہ اللہ اور بھی جنہاں دے قرض دینے نے حضرت جابر سارے دے گھر دے اندر گئے یار میں تھوڑا قرض دے دینا مہلت دے دیو تے تھوڑا جا قرض مینوں معافی کر دیو لیکن کسے بھی مہلت نہیں دیتی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نو کوئی منیا نہیں یہ چلتے چلتے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام کو آ جاندے نے محبوب جی تھانوں پتہ ہے میرے ابو نے قرض دینا ہے تے قرض بھی بڑا ہے وہ یہودی دیاں 99 من کھجوراں نے یہودی دیاں یعنی کہ وہ یہودی دیاں جڑیاں کھجوراں سن نا وہ تقریباً 30 وسق سن 30 وسق جڑی 99 من کھجور بنتی تے اللہ دے رسول نے سارے جنہاں دا قرض دینا انہاں نوں بٹھاؤ کٹھیاں کر کے میں بہانا تے انہاں کو تسی کہہ کے مہلت لے دیو نبی علیہ السلام نے یہودی نوں پوچھا وہ بھی نہ منیا صحابہ دوسرے نوں کیا آپ نے فرمایا بھئی تیرے باغ دے اندر پھل نہیں لگا جابر آندے نے اللہ رسول لگا ہے پر جنہ قرض ہے انہاں پھل نہیں لگا قرض زیادہ تے پھل تھوڑے او تے یہودی دا بھی پورا نہیں ہونا آپ نے فرمایا یہ جڑا پھل ہے نا جنیاں قسماں دا تیرے باغ چ لگا ہے انہاں دے ڈھیر الگ الگ لا دے میں نہیں ہونا نبی علیہ السلام پہلو آئے پھل لگا آپ ٹہر رہے نے کھجوراں دے باغ دے اندر آپ نے پھیرا ماریا پھیرا مارن تو بعد آپ نے فرمایا جڑا پھل لگے ہون جڑی اجوا کھجور ہے او دا وکھرا ڈھیر لا دے ایک لین نامی کھجور ہوندی سی ادو قسم سی او دا وکھرا لا دے ہر کھجور دا وکھرا ایک ازکے زید کھجور دا نام سی او دا ڈھیر وکھرا لا دے اللہ اکبر کبیرہ ڈھیر لگ جاندے نے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جدو انہاں دا پھل لا کے تو ڈھیر لا لویں تے مینوں بلا لویں آقا علیہ الصلوۃ والسلام آئے آپ ڈھیراں دے دوالے پھر دے نے چکر لا رہے تے نال نا ڈھیراں دے دوالے پھر رہے نے تے نال اس طرح نا ڈھیراں دے وچوں کھجوراں میں ہاتھ لے کے نا تاں کر کے وچ چھوڑ دے نے تاں کر کے وچ چھوڑ دے نے آقا فرماندے نے وباقی التمر کما ہوا کانہ لم یمسا آقا فرماندے نے جابر جنہ جنہ دا قرضہ دینا ہی انہاں دی لین لا لے تے کسے بندے نو ہن قرضہ کٹ نہ کرائیں تے نہ کہیں سارے نو پورا ہی دے پورا ہی نہیں پورا ہی دے حضرت جابر آندے نے لین لگی سب تو پہلو میں یہودی نو بلایا او دا جڑا 30 وسق بندا سی نا قرضہ میں وہ قرضہ 30 وسق دا پورا دیتا یعنی 99 من کھجور پوری دیتی باقی بھی سارے دا جنہ جنہ قرض ہے میں سارے نو پورا دینا وا تے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کہی دینے وَبَاقِيَ التَّمْرُ كَمَا هُوَ كَأَنَّهُ لَمْ يُمَسَّا اس طرح معلوم ہوندا سی اس ڈھیر نو کسے نے اجے ہاتھ بھی نہیں لایا باقی جڑیاں کھجوراں بچیاں پتہ کنیاں سن باقی جڑیاں 43 من کھجوراں باقی بچ گئیاں باقی کنیاں بچیاں نے یعنی 99 من تے یہودی نو دتیاں تے باقی بھی سارے دے قرضے سن بڑے بندے سن سارے نو دے کے بھی باقی بچ گئیاں آندے نے جیڑیاں بچ گئیاں نے میں جا کے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو کہی نہ سونیا برکت یہ نہیں پہ گئی ہے سارا قرضہ دے کے بھی معلوم ہوندا ہے انہاں ڈھیراں دے وچوں ایک کھجور بھی نہیں ہلی تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کی آندے نے
میرے عمر دی گل سن لو آندے نے لقد علمت حین مشا فیہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یبارکن فیہا آندے نے حضرت عمر آندے نے میں ادو ہی سمجھ گیا سا جدو اللہ دے رسول دے باغ چ سیر کر دے سن پہ آپ قدم اٹھا اٹھا کے چل رہے نے تے نالے دعا کر رہے نے آندے نے میں ادو ہی سمجھ گیا سا جابر تیری قسمت تر گئی ہے تیرے قرضے بھی پورے ہو جان گے تے تیرے باغ چ بھی برکتاں پہ جان گیاں قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ میرے محبوب جی اللہ اللہ تسی جتھے ہو وہ تواڈی ذات جتھے ہوئے اوتھے رحمتاں دے برکتاں دے پھاٹک ہی کھل جاندے نے اگے آئیے واقعہ نمبر 2 ہے حضرت سعد کہہ دو رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ یہ بیمار نے اسحاق بن عبداللہ بن ابی طلحہ یہ فرماندے نے حضرت سعد بیمار ہوئے تے سعد دی تیمارداری واسطے اللہ دے رسول آئے یاد نے گرمی بڑی سی اللہ دے رسول اتھے 4 پہیے لیٹے سو گئے قیلولہ کیتا زور تو بعد نا نماز پڑھ کے تھوڑا جہا سونا انہوں قیلولہ کیا جاندہ اور قیلولہ نبی دی سنت اسی دوپہر دے ٹائم ہی جڑے ہونے ہاں کمانو کیا ہوسا جی انہیں کام نہ کریا کرو نبی علیہ السلام ٹھنڈا ہویا نا تے آقا فرماتے نے سعد منو گھر چھٹ گیا گھر ہٹانا سی سعد آتے نے میرے کو ایک گدھا سی گدھا میں وہ گدھا نا سست بنا ہی ٹردا نہیں صدیقی صاحب ہوتا سی گدھا انہوں کہتے ہاں آپ نے وہ گدھا آپ نے پیش کیتا آدھا اللہ رسول سعد آدھا اللہ رسول ٹردا نہیں تو تھی اس طرح کرو میرے بچے نو نال لے جو انہوں پیچھے مارو تے آپ اگے بائیو تے جا کے نا جدو گھر پہنچو تے گدھا انہوں دے کے کل دیا آپ نے فرمایا میں انہوں اگے بانا ہے جڑا گدھے دا مالک ہونا ہے نا سواری دا وہ اگے بیٹھا ہے فرمایا نا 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 اللہ رسول انہوں میں اگے باواں تے توہین ہے پھر ساڈی تہاڈی بہت بڑی میں تے کم نہیں انہوں گھر ہی رہن دیو تے چلو گدھا آپ ہی پھر میں لے آواں گا یا تسی دے دیا یہ دوبارہ پھر جدو آؤ گے تو لائے حضرت سعد کہتے ہیں نبی علیہ السلام تا وجود اس گدھے پہ آیا وہ گدھا بھی تیز کام بن گیا سعد آدھے کو کوڑے بھی اس گدھے کا مقابلہ نہیں کرتا سبحان اللہ اے پیغمبر دے وجود دی برکت وجود کوئی جانور تیز رفتار اس گدھے دا مقابلہ نہیں سی کرتا جس گدھے اتے میرے پیغمبر نے سواری کی تھی ہن حلیمہ جدو لین آئی ہے نا بعض آندے نے ٹاچی ہے لیکن ادو بھی گدھا سی کھچر سی کھوتے تے گدھے دے درمیان ایک کھچر ہوتی ہاں کھچر دے اتے اللہ دے رسول بیٹھے سی لیکن چونکہ ہن اٹھنی عام علماء کہی دے او سواری آؤندیا سب تو پیچھے تے جاندیا سب تو اگے نبی دی وجود اتے بیٹھا نا نبی دے وجود وال نسبت ہوئی ہے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ سونیا جب تک تھوڑی ذات موجود ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے حضرت انس بیان کر دینے ایک مرتبہ مدینے دے اتے دشمن نے چڑھائی کر دیتی ہے تے جگان دے پیر عبد حبیب علیہ السلام فرما دینے ابو طلحہ تیرا گھوڑا کتے وے انہیں گھوڑے دا نام سی مندوب گھوڑے دا نام آپ نے فرمایا بھی گھوڑا لیا اللہ دے رسول دشمن نے چڑھائی کی تھی گھوڑا دے دوڑتے ہی نہیں تھی بارے کسی کہنے اور فرمایا لیا آج ویکھی پھر اللہ دی قدرت دے کرش میں نبی علیہ السلام اس مندوم نامی گھوڑے تے سوار ہوئے جڑا حضرت طلحہ دا گھوڑا سی بڑا سست طلحہ نے میں انہوں مارنا انہیں پھر بھی نہ ٹرنا انہوں پیچھو سوٹیاں نہ کٹنا پھر بھی یہ اپنی رفتار چ فرق نہیں سی پاتا جگاں دے پیر عبد حبیب علیہ السلام جدو یہ تے سوار ہوئے تے آقا کلے ہی مدینے چو نکلے
تے آندے نے گھوڑا ایڈی تیز نسیا جدو نبی پاک اتنے سوار ہوئے جڑے دشمن سن نا جڑے گئے سن مدینے دے اتنے جنہاں حملہ کیتا ہی جدو انہاں ویکھیا انہاں تے دہشت نہیں پئی مدینے جو نکلے اگے لگ کے نس پے جنہیں چرچ مدینے دے لوگ نکلے آقا فرماتے نے جاؤ جا کے آرام کرو محمد اکلہ ہی دشمنانو بگا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرت طلحہ نے پھر ہویا کہ لم تراؤ لم تراؤ گھبراؤ نہ کوئی خطرہ نہیں وجدنا فرسکم ھذا بحرا. آقا فرماتے نے اگر میں اس گھوڑے نو تراندا تے دریا بھی پار کر جائے یہ دریا بھی پار کر جانا اتنا تیز. طلحہ تو دیا میں ٹردا نہیں یہ کھلوتا ہی نہیں تو کہنا ہے ٹردا نہیں تو ہن ویکھا ہے تے بیٹھ کے کھلوتا ہی نہیں. حضرت طلحہ نے پوری زندگی جب تک گھوڑا میرے کو رہا نا میں ساریاں جنگاں اودے تے لڑیاں نے کدی گھوڑے نے مینوں یہ نہیں ویکھیا کہ گھوڑا کتے سست ہو کے بہ گیا ہوئے یا ٹریا نہ ہوئے. سارے گھوڑیاں نالوں سب تو اگے گھوڑا حضرت طلحہ دا نبی دے وجود دی برکت ہی نہیں ہے. اللہ اکبر کبیرہ. اگے آئیے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جنگ ہوندی ہے غزوہ تبوک. غزوہ یرموک دے موقع آجے جنگے یرموک دے موقع آتے ہیں. میرے خالد بن ولید دی ٹوپی گواچ جاندی ہے تے خالد بن ولید دا چہرہ جڑا پریشان ہے تے اپنے نال دے سپاہیاں نو آندے نے میری ٹوپی لبو. وہ جدو ٹوپی صحابہ نے لبی نا گندی جی ٹوپی کسے زحمتی نہ کہنے لگے ہو خالد ہے ٹوپی نہیں میں تو پریشان سے اب پیری جی ٹوپی تے حضرت خالد بن ولید ٹوپی نو پھڑ کے نا تے چومی جا رہے تھے. فرمایا جی خصوصیت کی ہے حضرت خالد آندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے عمرہ کیتا سی اعتمر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فحلق راسہ فابتدر الناس جوانب شعرہ فسبقتہ الى ناسیتہ فجعلتها فی ہذہ کالانسوۃ فلم اشہد قتالا فہی معی الا رزقت النصرۃ. جگاں دے پیر دے سیاسی سپاہ سالار حضرت خالد بن ولید جنہاں نے 120 جنگاں لڑیاں سن 120 87 تو اتے زخم نے خالد دے جسم دے اتے تیراں تلواراں دے آندے نے. جگاں دے پیر نے عمرہ کیتا سی آپ نے وال کٹوائے آپ دے کوئی صحابی وال لے گیا کوئی کچھ لے گئے کوئی صحابہ لے گئے تے میں بھی آپ دے سر مبارک دے وال لے گئے اس ٹوپی چ رکھ کے سیل ہے. آندے نے میں ٹوپی سر تے پا کے لڑیا ماں جس میدان چ گیا کافر میرے اگے لگ کے نسے نے. نبی دے والا دی برکت یہ نہیں ہے منو کسے میدان چ بھی شکست نہیں ہوئی. میں اس وجہ تو پریشان سا کہ اس ٹوپی چ میرے پیغمبر دے وال نے. نبی دے والا دی برکت میں لیکن نہیں ہے. نبی دے والا چ کنی برکت ہے. آپ دے جسم پاک دے والا دے اندر حضرت اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں اس تو اگے بابا جی سمسام نے ترجمانی بھی کی ہے دسنا. حضرت ام سلمہ میرے نبی دی بیوی ہے میری ماں ہے. جدوں کسے بندے نو نظر بد لگ دی کوئی بیماری لگ دی یا بیمار ہوتا اماں جی ام سلمہ دے کول میرے پیغمبر دے وال سن وہ اس طرح ٹھنڈا پانی والا لے کے جاتا تے میری ماں نبی دے وال وچ ڈوب کے باہر کڈ لیندیاں وہ پانی جنوں جا کے پیاندے اللہ انہوں شفا عطا کر دیندا. اللہ اکبر. بابا جی شمشان کی آندے نے خالد دی ٹوپی میلے رنگ بھی پیاریا. خالد دی ٹوپی میلے رنگ دی پیاریا. شام علاقے ہویا جنگ تیاریا. ٹوپی نہ لبے خالد
زور پکاریا ٹوپی مولا میری گواچے نہیں دعا کر اللہ ٹوپی نہ لبی جا ٹوپی لوکا عرض سنائی لبی جا ٹوپی لوکا عرض سنائی میلی جئی ٹوپی تھی کیوں تباہ گھبرائی خالد پیارے جیڑی گل سنائی میں بھی سناواں تساں تائی خالد کی اندر عمرے تو بعد حجامت نبی نے کروائی برکت دی خاطر لے گئے وال لکائی میں بھی کچھ وال سیتے ٹوپی وچ بائی ہن جنگاں وچ ہار کھاوا نائی